بسم اللہ کرا اٹھارہ بیراواں دی لاجپال بہن پیا دیے ویر وے بیبیا دن میں ویر میں اج دی رات دی مہمان بیبیا دن کوئی شام سنی دیے میری ڈٹھی ہوئی کوئی نہیں جندے رزیل لوگن بے حیا لوگن میں وڈی پردہ دار ویر میرا آخری سلام ہوئی میں اج دی رات دی مہمان پتھراں تے تیراں دا ڈھیر کمبے کٹیاں رگائیں چوڑ آیا سر تے قرآن چاہ کے کھڑی رہی ہے اکھاں نال ضرباں گنتی رہی ہے بہن اللہ دے ناں تے ڈسا تیرویں ضرب تو بعد کیویں گزری آ اچا وین کی آلیا بیبی تے بھرا نال گل کیڑی کیتی ہے سن وے ویر سر تیرے پتر دے نیزے تے چاڑے دے نیزے تے چاڑے دے سگرا تے خطے دا اگ وچ ساڑے بسم اللہ بسم اللہ چھوڑن لگا میں ممبر تو آنا شیعہ ماتم کر دین اے لوگ مٹیاں تے بیٹھ کے رون دین کلمہ محمد دا پڑھنا ہے بھاوے شیعہ تے بھاوے سنی جے رسول دا کلمہ پڑھنا ہے غیرت نال تعلق ہی میں نے ایک گل دا جواب دے یعقوب وی بے شک بہو رویا میں بندہ ویکھنا جی دی باشی آئے تے دوسری سطر تے ماتم نہ کرے میں پیدا یعقوب وی بے شک بہو رویا تے اکرت دا نیر نہیں آیا او یعقوب دے امتیاں رب دی سو دی دیتے ہاتھ نہیں صدقے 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 جی سید نوکر ہاتھ نہ جوڑو جی بابا جی جی بھائی جان یعقوب دے امتیاں رب دی سو دی دیتے ہاتھ نہیں صدقے صدقے بابا جی راضی رہنا جی نوکرا نوکرا اچھا میں سارا بند پڑھتا یعقوب دے امتیاں رب دی سو دی دھیتے حق اجرت وچ نہیں وزنی طاق مک گئی حاضری سر نیزے آتے پہلی باری یہ میں بھائی رزن فرگوندل دی برسی تے بادشاہ دو سترہ میں پڑھی
اگے پڑھ نہیں سکیا تے میں تین سلام کرن لگا جے تیرے جگر چ مصائب اتر گیا قبر چ بھی روسے پتراں دی زندگی ہوئی میں پیادا سر نیزیا تے ایک گل ذہن چ رکھی آگا نسیم عباس پڑھتے ہوں آئے جڑے نیزیا تے ان سوکھے ان جڑیاں معاملات ہن او اوکھیاں ہن بی بی دا واسطہ ہی میرے والوں ایک میں چھوڑ لگا ممبر بھائی نجم عباس پیر نجم شاہ جی اے دوویں ہاتھ میرے ممبر دے میں پیادا نو ویر مرا کے ترے بھڑا تے تر شام دے پاسے گئی اللہ دی قسم اے حد سر پتراں دے نیزے تے تھلے ماوا ٹر دیا اکبر لال تیرا قاتل ہسدہ